حضور تو ایک بندہ دنیا کو رکھ دے دماغ وچ، بیا بندہ بس عقل ہوٹی تے رکھ دے، بیا بندہ در در دا بن دے بھکاری، بیا دید عزت دی روٹی تے رکھ دے۔ چلو او تا بندہ ہے گج کہاں پرندہ ہے، ذہن اپنا مردار بوٹی تے رکھ دے۔ بعد ایک پرندہ زمین تے نہیں بہندا، 50 پہاڑے دی چوٹی تے رکھ دے۔ عیاشی پرندے اندی فل غذا ہے نا، خلا وچ اڈر دے اندی اکھ جہاں وچ، تہوں یار منظر پہاڑے تے بہندے 50 کائنا گپسی پتھر دی چٹان وچ، اٹھ بن دئی حوصلے اچے رکھ، پہلے واگ اپنی جتوال تے رکھ، چاسیں ہے پوہ وچ مفتی چاہ، نہ تر تر اختر پال تے رکھ، پندھ ریت دکھا سر بار اٹھا، ترہ ڈھیر پچا منہ جال تے رکھ، پیچھے منظر گھوٹ کنوار کچا بھری جنج وچ پیر سنبھال تے رکھ۔ توتے توتے دی سٹوری ہے انصاف تے مبنی، ایک تقریباً سریکی دے اندر جتنا من جملہ جتنی اضلاع ہیں اندے وچ سریکی دے وچ ناچیز بندے لکھیے۔ توتا توتی شامی گھر دو آندے پہ ہن، دوہے پھس گئے غضب دی اندھاری دے وچ، دیس اپنا گیا بے وطن تھی رجے، آئے یکدم چھوتے کئی خماری دے وچ، چیخاں بھرتے رونے تھم اندھاری گئی، رب کو رحم آ گیا آہوزاری دے وچ، کہیں باغ چل تھنو بھی اجیا ہویا، وقت پریشان تھے من مجھاری دے وچ، توتی توتے تو پوچھے وجہ کیا ہوتی، کیا مالک باغ دا کوئی لٹیرا ہوتی، توتا رو رو کے آنکھیں جو شک پوندا ہے، اتھا ظالم الو دا بسیرا ہوتی، گلہ سن کے الو ٹھک سلامن والائے، اوئے بین اجازت کیوں آئے ہو اندر باغ وچ، ساری مخلوق راتی کو ستی پئی ہے، بے وقتہ کیوں لائے وے چکر باغ وچ، توتا توتی ڈوہے روتے آکھنے لگے، واہ جھلوڑے پھرائے در بدر باغ وچ، بھولتے آہیں شکو جا سمہن دی دیوا، فجر ویسو نہ آسو نظر باغ وچ، الو کھانا کھوائے امتے پولے سمائے، رات ساری رہاو جگارے ہوتے، ناگ نولو متا سر تے چوکھو بنیں، پھردا گھردا رہا ہر کنارے ہوتے، اجاں ہوسی اشا آئے اللہ تو اللہ، چارے پاسوں کے ظلم و ستم تھی دے گئے، آرے چل دے رہی ہے لڑکڑا تو کڑا، کاٹھے ٹھک جان رہا ون چٹم تھی دے گئے، ہر شکاری بندوقیں دے ٹھاکے سڑائے، اڑ کے پچھے دے سر بھی قلم تھی دے گئے، کاکی لنجر کیا پتھرے کو بھا لگ دی گئی، چٹ لڑا بن گیا سب ختم تھی دے گئے، سج ابھر گئے توتی ان اجازت منگی، کیوں جو مہمان ہن سر جھکا کر گدھے، الو توتے کو آکھے کلہا گھر دوائیں، توتی پابند میں دی میں نکاح کر گدھے، الو توتا الو کو آکھے کافی تایا لائے، وہی جنہ دھاری آئیے ٹکانے ہوتے، وکرہ قانون ہے رن کرائے وچ کھسے، سختی تل گئی ہے در رائے پرہانے ہوتے، میری غیرت کو آئے الو للکارنا، سوکا سمہن نہ دے سائیں سرانے ہوتے، الو آکھن لگا بادشاہ دو جلوں، فیصلہ مکویسی بس لو دانے ہوتے، لوہے ٹور پہ صدر دی کچیر ہی اندر، لوہے وانتے قلم بند بیاں کر دیتا، شاہی نوکر فجر دی چا پیشی دیوائی، سارا نہیں بات انہاں دے ہی نہ کر دیتا، بادشاہ خود سویرے عدالت چلائی، منادی کرا ملک سارے دے بچ، سارے مجمع کو آکھے توجہ کرائے، میں کٹی رات ساری جگارے دے بچ، رات ساری قانونی کتاباں پڑھیں، ہر 70 ورکے سپارے دے بچ، جرم توتے دا ہے ملک چھوڑی ونجے توتی آوے الو دے بڑھارے دے بچ، دھار کرتے توتا گھر روانہ تھی دے، الو راہوچ پکڑتے علامان لگا، اوے بن ثبوتی دے بدنام کیتا ہتائیں، توتی تیڑی ہے ہاتھ بد منامان لگا، ہاں باغ برتھے تا الزام حاکم تے دے، میں تے نہ دے ازر رو برو تے دے، ہوئے توتی تیڑی خاص دے کو دے بے، کہ جب ہوگی حشر رو برو تے دے، ہر پرندہ نظر تو ہر تھی گیا ہے، کل نسل گئی ہے مر رو برو تے دے، ساری دھرتی کو آدم بلھیٹی وے دے، اے اجاں بے خبر رو برو تے دے، باغ ساوے تا خوشحال تھی دے اساں، وہ چنچی مار کی تے اجاڑے تا نہیں، اے مالی تو پچ راز کھلداوے دی، ساڑے پرہن کوئی کئیاں کو ہاڑے تا نہیں، کرسی منظر جڑاں کوئی عطا تھی پوی،
سب سیانا جا گالا قطار کھڑا وانج ہوندن جتھاں جرم کافی اٹھاں چاہے ادنا یا اعلیٰ قطار کھڑا اس سفارش بھی کیسر بیماری ہے بھی چاہے گورا یا کالا قطار کھڑا حق برابر دے راضی تھی بھی خدا بھامے بھن گیا یا سالا قطار کھڑا بادشاہ اپنی کرسی بچاون کیتے فائدہ چاہیدہ ہی ڈاڈھے دی یاری کنو حشر دے لہارے عدالت تھی سی کون بچ سکدے رب دی کہاری کنو کون بچ سکتے رب دی کہانی کیا جڑاپ کی یار دی ماری ہاں رو اپنے حال سوڑے دی ہاں ایک نا دی یار پجاری ہاں میں وطل قابد قابل نہیں ہر حال ودی میں ہاری ہاں میں منظر تارک شرر نہیں ودی لگے نال قطاری ہاں ایک بندہ دنیا کو رکھ دے دماغ ایک بندہ دنیا کو رکھ دے دماغ بیا بندہ باسا کلہوٹی تے رکھ دے ایک بندہ دنیا کو رکھ دے دماغ بیا بندہ باسا کلہوٹی تے رکھ دے بیا بندہ در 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 بڑھتے بھکاری بیا دید عزت دی روٹی تے رکھ دے چلو تا بندائی اچھ کا پیرندائی ذہن اپنا مردار بھوٹی تے رکھ دے بعد ایک پیرندائی زمین تے نہیں بہندا پنجاوت پہاڑے دی چوٹی تے رکھ دے عیاشی پیرندے اونٹی فل رواہن خلال چوڑر تے اونٹی آگ جہاں بچ تو ہوں یار منظر پہاڑے تے بہندے پجا کائنہ گپتی پتھر دی چٹانے اٹھ بندے ہی حوصلے اچھے رکھ پہلے باغ اپنی جتوال تیرا چسنی ہے بہت مستی جانا تور تور اختر پال تیرا پندھ ریت رکھا سر بار اٹھا تہے ڈھیر بچا منہ یار تیرا پیچھے منظر گھوٹ کوار کو چا بھری جنج میں پیر سنبھال تیرا اٹھ بڑھ گئی تا میل سہا کرخار نہ شوشا پاشے تو اے تکبیر چینہ تا جگ سارا منہ پھیر ویلائی لاشے تو جگنال ضمیر بنا اپنا چاہ چیت یہاں تماشے تو وہ منظر پیر سنبھال تیرا کوٹ تلک پندل متراشے تو گرہ ہو کے انہوں تھک سلامن بلائی اوے پہنے اجازت کیوں آئے ہو اندر باغ میں ساری مخلوق راتی کو ستی پہ یہ بے وقتا کیوں لائے چکر باغ میں توتی توتا دوہے روتے آکھر لگے واہ جھلوڑے پھرا در بدر باغ میں بھولتے آئے ہیں سکو جاسم ہر دیگی واہ فجری میں سونا آسو نظر باغ میں انہوں کھانا کھوائے عمد پول چھمائے رات ساری ریہاؤ چگارے ہوتے ناگ نولو متاثر دے جو کھو پلن پھرتا گرتا ریاہن کنارے ہوتے اجہ حسین شاہ اللہ تو والا چارے پاسوں کی ظلم و ستم تھی دے گئے آرے چل دیری ہے لال کرا تو پڑا کچھے ڈھوک دے ریہاں بڑھ چکم تھی دے گئے ہر شکاری بندوقیں دے ٹھاکے سنائے اٹھے پچھے دے سروی کلن تھی دے گئے کخ کلنجر کا پترے کو بھا لگ دی گئی چٹ رڑا بڑھ گیا سب ختم تھی دے گئے سجو پھر گئے تو تیرے نے اجازت مگی کیوں جب مہمان ہن سے جھکا کر گئے انہوں توتے کو آتے کلہا گھر دوائیں توتی پاپن بیٹی میں نکاح کر گئے توتا انہوں کو آکے کفی دیا لائکے نہ بھاری یا یہی ٹکانے اوپے وکرہ قانون حیران کی لائش کھتے وکرہ قانون حیران کی لائش کھتے سکتی تول گئی یا چاہتا ہے پڑھانے ہوتے میری غیرت کو آئے انہوں للکارنا سوکھو سمرنا دے سائی سیرانے ہوتے اللہ آکھن لگا بادشاہ دو جلو فیصلہ بکویسی فصلوتائی ہوتے روحے ٹور پہ صدر دی کچھری اندر روحے وائتے کلم بند پیاں کر دیتا شاہی نوکر فجر دی چپیشی دی بائی تھارا دی بس انہا دے ہی نہ کر دیتا بادشاہ کو سویرے عدالت چلائی منادی کرام اور سارے دے سارے مجمع ہوا کے توجہ کرائے میں کٹی رات ساری جگارے دے رات ساری قانونی کتابہ پہن ہر سطر ورکے سپارے دے جرم توتے دائے ملک چھوڑی ویے توتی آبے انہوں نے وڈارے دے دھار کرتے توتا گھر روانہ تھی دے انہوں
ہے تو تیری ہے آسباد مناون لگا ہاں باغ پر سے تین وہ محاکم تیرے میں دینا دے ان کو رو پرو تیرے ہے وہ توتی تیری کاستے دے کوڑے کہ جب بھوگی ہشار رو پرو تیرے ہے ہر پرندہ نظر تو ادھر تھی گیا ہے کل نسل گئی ہے مر رو پرو تیرے ہے ساری دھرتی کو آدم بہیٹی میں دے ہے ایاں بے خبر رو پرو تیرے ہے وہ باغ ساروں کو خوشحال تھی دو اساں چوچی مار کیتے اجارے تا نہیں مالی تو پنج راز کھلتا ہے یہ سالے پارے ان کو کہیں کوہارے تا نہیں کرسی منظر جڑا کوئی عطا تھی پوی سب سیانا یا گالہ کتار کھڑا وہاں جو ہون دن جی تھا جرم کافی ہوتا چاہے اتنا یا آلہ کتار کھڑا اس سارے سے کیسے بیماری ہے بھی چاہے دورا یا آلہ کتار کھڑا حق برابر کا دے راضی تھی بھی بھگا بھاوے پھلیا یا کھالا کتار کھڑا بادشاہ اپنی کرسی بچاور کی دے فائدہ چاہتا ہی ڈاٹھے دی یاری کنو حشر سے دیہارے عطالہ تھی تھی کون بچ سکتے رب دی کہاری کرو ایک باندھ یہاں عاشق حسین دی خدمتیں جو چاہتی داسو کوئی کاسے دا یار منو ہوئے ساچتے نہ اتلے ہوں چھوڑوا تو گوجری پا میرے گل گایا در در پھروا دے بھاؤں چھوڑوا چاہتی داس کوئی کاسے دا یار منو ہوئے ساچتے نہ اتلے ہوں چھوڑوا تو گوجری پا میرے گل گایا در در پھروا دے بھاؤں چھوڑوا میں کو آنکھ مجھیدہ چھیڑو بن میں کو آنکھ مجھیدہ چھیڑو بن وال چرخا کت زون سنوا جگ سارا منظر ایک گنے اندے شہر چھیڑ دلاؤ